پنجاب، کے پی تے سندھ وچ موسلادھار بارشاں تے وڈے پیمانے تے نقصانات۔ مانسہرہ وچ سیلابی ریلے وچ پھس کے دو طالبات تے لوئر دیر وچ بچہ جاں بحق۔ گلگت بلتستان وچ گلیشیئر پھٹن نال شاہراہ قراقرم بند، زمینی رابطہ منقطع۔ سندھ وچ حالیہ بارشاں نال نو افراد جاں بحق، 97 مویشی مارے گئے۔ بارشاں نال ملک بھر وچ نقصانات، سیلابی ریلے نے بچیاں تے طالبات سمیت کئی قیمتی جاناں نگل لتیاں۔ مانسہرہ وچ دریائے سرہند دے طوفانی ریلے وچ سکول توں گھر واپس آ رہیاں تن طالبات بہہ کے جاں بحق ہو گئیاں۔ خیبر پختونخوا وچ سیلابی ریلے نال چترال پشاور روڈ اتے پل ڈگ پیا، جس نال ٹریفک تے پیدل آمد و رفت معطل ہو گئی، جدکہ گرمبس دے مقام اتے وی پل نوں نقصان پہنچیا۔ جی بی دے ضلع ہنزہ وچ شتوبر گلیشیئر پھٹن نال آئے سیلابی ریلے نے شاہراہ قراقرم بند کر دتی، جس نال بالائی ہنزہ، گلمت، گوجال، سوست تے خنجراب دا گلگت نال رابطہ منقطع ہو گیا۔ پنجاب دے مختلف شہراں وچ موسلادھار بارش نال نشیبی علاقے زیر آب آ گئے۔ اوکاڑہ وچ گاڈر تے بانس نال بنی چھت ڈگن نال ماں تے بچہ ملبے ہیٹھاں دب گئے۔ 26 سالہ نادیہ موقع تے جاں بحق ہو گئی، جدکہ 6 ماہ دے انس علی نوں بچا لتا گیا۔ کھاریاں وچ مکان دی چھت ڈگن نال پنج افراد زخمی ہو گئے۔ گوجرانوالہ، ساہیوال، پنڈ دادن خان، بورے والا، چشتیاں، شیر گڑھ، پھول نگر، سرائے مغل، جڑانوالہ تے چونیاں وچ وی بادل کھل کے وسے۔ سڑکاں تے پانی جمع ہو گیا تے شہریاں نوں مشکلات دا سامنا کرنا پیا۔